اندازہ کرے اللہ تو شکر ادا کرے کہ رب دے پیغمبر ابراہیم اسلام ہے مینوں تینوں اللہ نے جانور ذبح کرنے حکم دیتا ہے ہن آپ کہنے کہ مہنگائی بہت زیادہ ہے مہنگائی بڑی ہے قربانی کیویں کریے اوے میں تو قربانی کرن دا جذبہ پیدا کریے میرا رب سبب پیدا فرما دے گا اللہ سبب پیدا فرما دے گا اور اللہ رب العالمین نے جانور ذبح کرنا میں نے تینوں حکم دیتا ہے کہ قربان جائیے رب دے ابراہیم السلام اللہ دے خلیل تھے جنہاں نو خواب دے اندر اللہ نے حکم دیتا تے سکا بیٹا بیٹے دے گلے تے آپ نے چھری رکھ دیتی اے میں نے تینوں دا اللہ نے جانور ذبح کرنا حکم دیتے تے نہیں کر دے اوہ اللہ دے نبی ابراہیم السلام اپنے بیٹے دے گلے تے اپنے چھری رکھ دیتی اور اتنے سالان دے بعد حسین و جمیل اللہ نے پتر دیتا ابراہیم السلام اس واسطے اپنے بیٹے تے چھری رکھ دیتی کہ جیسے اگر 1000 بیٹے بھی رب دے وے تے رب منگے دے میں رب دے ناتے واری واری قربان کر دے مانگا ابراہیم السلام بیٹا قربان کر دے وے تے میں تو ایک جانور ذبح نہ کریے آؤ ابراہیم السلام نے سنو تو زندہ کرنا ہے اگر میں تو آج پریشان ہوں نا مہنگائی بہت زیادہ ہے تے اگر آپ اپنی اولاد کی شادی کرنی ہوئے اس وقت مہنگائی کیتے جاندے اپنی اپنے اولاد تے پیسے خرچ کرنے میں 1000 روپیے لکھاں روپیے خرچ کر دینے ہیں اس وقت مہنگائی نہیں ہوندی فرنیچر لین لگیا مہنگائی یاد نہیں ہوندی تے رب دے ناں تے قربانی تے جانور ذبح کرنا ہوتے کہ اندر مہنگائی بہت زیادہ ہے